سبحان الله ما شاء الله. سيدي سوف صلى الله عليه وسلم دائما نزوم تاب ولا بلا جبلة وطوحي سيدي ما شاء الله. سيدي جي نے دنیا چ کچھ نہیں سی اس ویلے بنیا سبحان اللہ دنیا چ کچھ نہیں سی اس ویلے بنیا وحدت دی کان وچ نور جدوں چھڑیا نور محمدی دے فیض پاروں رب نے زندگی وصول کیتی رب کرو سب نے بندڑے فرشتے نظیمی اسمان سی جنتا تے دوزخاں دا کتے نہ نشان سی ندیاں حواما دا وجود نہیں سی بنیا بیڑی نہ خداما دا وجود نہیں سی بنیا باغ نہ بہار کوئی نہ پھل خوشبو سی چند وچ چاننا نہ سورج دی جو سی آدم دا روح کل بھوت نالو وکھرا روحاں دا جہان سی لاہوت نالو وکھرا زمین تے پہاڑ نہ اتارا اسمان تے کچھ بھی نہ بنیا سی کسے بھی جہان تے رب سونا اجے تھی خفیہ خزانہ سی کلے کارے اس ویلے بیت دا زمانہ سی کلے کارے سوچیو سو کلیاں کی جیونا کلے کارے سوچیو سو کلیا کی جیونا مانی بینا جاگتے میں کس طرح منی بنا انج دا کو ہوئے جنو میں رما تک دا انج دا کو ہوئے جنو میں رما تک دا دو آئی جہانا میں جتش کرو پاک دا انج دیا سوچا سچے رب نے بچار کے نور محمدی نو آپ ہی سوار کے نور محمدی تا رب تے ایمان سی توحید دی گواہی نور دی زبان سے سبحان اللہ نبیاں دی اس نور روحاں تا کلیچیاں نبیاں دی اس نور روحاں تا کلیچیاں قول اقرار دی گنڈا سی بلیچیاں نبی اور رسول جدوں مل جدوں مل گئے مقام چے نبوت آ رسالت دے ہومنے انعام چے شان دے مقاماں والے ڈنکے ہون بچ دے نبوت آ چار میرا حبیب سونا تسا والا آن کے کرے تصدیق جدو سارے جان کے نبوت رسالت لاونی بگڑی چ گل کوئی بنا ایمان لے اپنا رب دے حبیب کے ناز پھر کرو کے اپنے نصیب کے مدد دی ہر ویلے تسی رہ جدو کرو گے آپ دیاں چولیاں نوں فیض نال بھرو گے امتاں نوں وک وک گل سمجھاونی ایہدی بنا کیتے کوئی پیش نہیں جاون جا سبحان اللہ آدم تو لے کے عیسیٰ توڑی کچھ کے اُلنا نہیں یار نو نبوت اچ رج کے اُلنا نہیں یار نو نبوت اچ رج کے لو سی نہ قلم سی نہ لو سی نہ قلم سی کتاب دا وجود سی لو سی نہ قلم سی کتاب دا وجود سی رب جا رسول تے پڑھتا وجود درود سی لو سی نہ قلم تے کتاب دا وجود سی رب جا رسول تے پڑھتا درود سی رب نے رسول تے نور نو سمیٹیا رحمتاں دے تلے چ اس نو بلے دیا اس نو رب نے جہان سی بنا لیا محبتاں دا دیوا سارے جگ وچ بالیا نوری ناری خاکی آبی مگرو بنائے سی نوری ناری خاکی آبی مگرو بنائے سی زمین آسمان پھر کچھ کے سجائے سی چند گئی روشنی چ سورج دا چاننا چاننا دے وچ ایک دوجے نو پہچاننا پانیاں جس دی مہانیاں دی چاننی پانیاں جس دی مہانیاں دی چاننی شام ویلے پٹ دے کٹانیاں دی چاننی سارا کچھ انہاں دے ہی نور دی حیرات دی سارا کچھ انہاں دے ہی نور دی حیرات دی کفر دے ہنیریاں چ ملدی نجات دے شاہ لاکھ رب دے رسول نہ ملدے آ عشق دا پیر سارے جگ وچ عشق دا پیر سارے جگ وچ کھلیا ماشاءاللہ ایک روایت پڑھنے بچ
رسیدہ جی ہر کول نہ کر مشکول ایمیں جی ہر کول نہ کر مشکول ایمیں شما کول نہیں کرے کر آدم سبحان ہر کول نہ کر مشکول ایمیں شما کول نہیں کرے کر آدم انہیں خواہ کے کسے نقدان کرنا دین ہیرے تو نہیں زکاة ہاندی بندہ تو ترتوت وخال دائے جڑے بندے دی جو اوقات ہاندی ملتا شاہ رزاق دی کھوٹ پانی بام وقت دی کھوٹ فرات بام وقت دی کھوٹ فرات قرآن ماشاءاللہ بارک اللہ بارک اللہ بارک اللہ حضرت رسول مقبول صلی اللہ علیہ وسلم پڑھنے کے لیے تشریف لاتے ہیں چھوٹا بہن صلی اللہ علیہ وسلم I
آپ سلطانی صاحب کو وہ میں نے کہا تھا سلطانی چھوٹا ہو گیا بڑے بڑے بھائی صلی اللہ علیہ Thank you.
صلى الله عليك يا صلى الله عليك يا